الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک و صحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد انتہائی واجب القدر واجب الاحترام موجود محترم علماء کرام نعت خانہ شیری لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامین و سمیات اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دیس علاقہ ساہو کا تحصیل ضلع وہاڑی دے اندر انعقاد پذیر ہے محمد وریام ولد شیر محمد صاحب دے اس ڈیرہ اور رہائش گاہ تے میں اور آپ بابا حاضر ہوں میں انتہائی شکر گزاراں اج دی اس محفل مبارکہ دے تمام بانیان دا محترم المقام جناب حاجی منیر احمد صاحب جناب محمد وریام ولد شیر محمد صاحب محمد اسلام محمد زمان محمد قربان اور دیگر تمام معاونین جنہاں نے اس محفل مبارکہ واسطے اپنی اکاوشاں پیش فرمایا من اور آپ احباب نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر دا موقع میسر فرمایا دعا ہے کہ رب تعالیٰ انہاں راتاں دا صدقہ جڑیاں حضور نگار ساؤت نگار حیرہ چو گزاریاں اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کی ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے حاجی منیر صاحب نو اللہ سے تکاملہ عجلہ نفع عطا فرمائے میرے انتہائی معزز و محترم کرم فرما جناب حضرت علامہ مولانا قاری محمد رمضان قادری صاحب محتمم جامعہ صدیقیہ رمضان القرآن دے اندر اور خطیب اعظم جامعہ مسجد نور المصطفیٰ صاحب کا آپ بھی تشریف فرمانے آپ دے بزرگوار بھی تشریف لکے آئے دیگر اہل علم حضرات تشریف فرمانے مختلف علاقیں چوں تسی بھی جو قطر جو تشریف لکے آئے رب تعالیٰ ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے
نقیب محفل و نقیب ملت برادر مکرم عزیزم جناب حاجی سعید اقبال فریدی صاحب اپنی نقابت دل پذیر اللہ احباب نے محظوظ فرمایا. ثناخان مصطفیٰ عزیزم جناب ظہیر عباس فریدی صاحب اور محمد شہزاد عالم قادری صاحب نے اپنی حسین آوازاں دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مدحت دے نال اسانو محظوظ فرمایا. رب تعالی حضور دے نطق اور حضور دے لحن دا صدقہ لحن اور نطق دے اندر مزید برکات نصیب فرمائے. خوش قسمت رات جڑی اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ذکر جو گزار رہے ہیں. اما حلیمہ دے ویڑے دا صدقہ اللہ اس ویڑے نو بنیرے نو اور ڈیرے نو ہمیشہ سلامت رکھے. گرامی قدر منشا یہی ہے سلسلہ قیل و کال کی ہوتی رہے ثنا تیرے حسن و جمال کی. ذکر رسول صلی اللہ علیہ وسلم ساڑی روحاں دے غذائے. منتظمین محفل نے میرے ذمہ آج عنوان لگائے کہ آج سانو سیرت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا بیان سناؤ. میں انشاءاللہ العزیز اسے تھے ہی گفتگو عرض کرانگا. الف لامیم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک اس سارا قرآن ایک مسلسل نعت مصطفیٰ. عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے فرمایا کہ زیرہ زبراں شدہ مدہ سب شان تیری وچ آئیاں اما لوکاں خبر نہ کھائی خاصا رمضان پائیاں. یہ قرآن اللہ نے اپنے حبیب لبیب علیہ السلام دی نات دی صورت نازل فرمایا. قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا جڑا میں حصہ تلاوت کیتا یہ حضور دیا ناتاں دا گلستان ہے. اللہ رب العزت نے ارشاد فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ. فرمایا تحقیق رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے وچ تہاڈے واسطے بہترین نمونہ ہے. کسی ایک انسان دی زندگی کسی ایک بندے واسطے کسی انسان واسطے نمونہ ہو سکتی ہے. کسی انسان دی زندگی دو چار لوگاں واسطے نمونہ ہو سکتی ہے. بادشاہ دی زندگی کسی بادشاہ واسطے نمونہ ہے. کسی شاعر دی زندگی کسی شاعر واسطے نمونہ ہے. عالم دی زندگی عالم واسطے نمونہ ہے. کسی بھی معمار تے مستری دی زندگی کسی معمار واسطے نمونہ ہے. کسی نو عالم بننا ہے تے او دے کل علم واسطے جانا پوے گا. کسی عالم کل جانا پوے گا. شاعر بننا ہے تے کسی شاعر دی بارگاہ چ حاضری دینی پوے گی. بادشاہ دی زندگی چ فقیر واسطے نمونہ نہیں. فقیر دی زندگی چ بادشاہ واسطے نمونہ نہیں. اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام بھی نبی نے مگر آپ چونکہ اس پوری کائنات دے بادشاہ سن آپ دی حیات طیبہ دے اندر اگر کوئی فقیر نمونہ تلاش کرے تو نہیں ملے گا. عیسیٰ علیہ السلام بھی اللہ دے نبی نے مگر آپ نے تجرد دی زندگی گزاری. آپ نے شادی نہیں فرمائی. تو آپ دا امتی اگر آپ دی زندگی چی شادی شدہ زندگی واسطے نمونہ تلاش کرے تو نہیں ملے گا. مگر ایک زندگی یہ رب فرما رہے کہ میرے محبوب دی حیات تو ہڈے سارے واسطے نمونہ ہے. یا اللہ امیر دی زندگی امیر واسطے غریب دی زندگی غریب واسطے نمونہ ہے. ایک زندگی سارے واسطے نمونہ کس طرح ہو سکتی ہے؟ تو اللہ نے ارشاد فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ. اگر تو کسی دا پتر ہے تے حضرت آمینہ تے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہما دے بیٹے دی زندگی دا مطالعہ کر. اگر تو کسی دا شوہر ہے تے حضرت خدیجہ الکبریٰ تے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہما دے شوہر نامدار دی زندگی دا مطالعہ کر. اگر تو کسی دا باپ ہے تے انہاں چار بیٹیاں تے تین بیٹیاں دے بابا جان دی زندگی دا مطالعہ کر. اگر تو کسی دا مالک ہے پھر حضرت ابو بکر صدیق تے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہما دے مالک دی زندگی دا مطالعہ کر. اگر امیر ہے او دی زندگی دا مطالعہ کر جس رسول نے فرمایا کہ میں مکہ دے پہاڑاں نو اشارہ کراں تے اے پہاڑ سونا بن کے محمد دے نال نال ٹریا کر. اور اگر غریب ہے
پھر بھی اس رسول دی زندگی دا مطالعہ کر جس رسول نے ساری زندگی ایک مرتبہ بھی پیٹ بھر کے کھانا نہیں کھاتا. رسول جی دے گھر وچ لگاتار 3 دن چولہا نہیں جلیا. اس پہ اگر تو بادشاہ ہے او دی زندگی دا مطالعہ کر جڑا ممبر ختم نبوت تے بیٹھ کے رب دے سارے جہانہ تے بادشاہی پہ کر رہا ہے. اور اگر فقیر ہیں پھر بھی اس رسول دی زندگی دا مطالعہ کر کہ جس رسول نے فرمایا کہ سارے نبیوں دا امامہ ولا فخر مگر میں نے ادھے ناز نہیں. فرمایا قیامت ان سارے تو پہلے میں اپنی قبر جو باہر تشریف لے کے آماں گا مگر ولا فخر میں نے ادھے بھی ناز نہیں. فرمایا قیامت ان سارے نبی اپنی امتان دے سمیت میرے جھنڈے دے سائے نیچے ہوں گے ولا فخر میں نے ادھے بھی ناز نہیں. فرمایا قیامت ان جنت دا تالا میں کھلاں گا پر ولا فخر میں نے ادھے بھی ناز نہیں. تے پوچھا سونے پھر ناز کا دیتے. فرمایا الفقر فخری محمد نو اپنی فقیری ہوتے ناز ہے. اگر تو فقیر ہے تو پھر بھی اس رسول دی زندگی دا مطالعہ کر. تائیوں ہماشا فرما دیا کہ ہم اپنے حجرے چوے کیا میرے سامنے بیٹھ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی نلین تے اپنی جتی مبارک نو ٹانکے پہ لگا دینے. فرما دیا میں چرخہ پہ کرتا. ام آشا رون لگ دیا. نبی پاک نے فرمایا آشا کیوں رو رہی؟ عرض کی تھی خدا دے عرشات سانے جوڑیں پھر کے آ جان والے آ کی پہ کرنا سونے آ جتی نو ٹانکے آپ پہ لگا دے ہو. فرمایا آشا یہ کل نو کو بادشاہ کہے کہ میں ممبر تے بیٹھ کے بادشاہی کرنے والے رسول دی سنت پہ ادا کرنا تے او سڑک دے کنارے بیٹھ کے جتیاں گڑن والا موچی بھی اٹھ کے آکھے ماں بھی محمد دی سنت پہ ادا کرنا. میں تگڑے آندہ بھی رسول آتے میں مارے آندہ بھی رسول آتے. فرمایا میرے رسول دی زندگی تو ہاڑے سارے آواز تے نمونہ ہے. وہ ایک زندگی سارے آواز تے نمونہ ہے. اج میں اس زندگی دا ذکر کرن لگا تاکہ میری توڑی زندگی تے اس نبی دی زندگی دا رنگ چڑھ جاوے. میں پڑھا قرآن جاکھو سبحان اللہ. جے تو سائنج دی سبحان اللہ کہنی سی تے میں نو فون تے 10 دن دے میں تو انو فون تے تقریر سنا دیندہ. تو سی بھی میں نو کو سبحان اللہ دا میسج کر دیندے میرا سفر بچ جاتا. میں تے آیا سا تو آڑی وہاڑی والیو سبحان اللہ سنن واسطے. حضرت بابا حاجی شیر دیوان رحمت اللہ علیہ دی بارگاہ چ وسن والے لوگ بڑے خوش بخت ہو. اللہ دے ولی کامل دے سائے تھلے واسدے ہو. رب سایہ سلامت رکھے تے رب عقیدت سلامت رکھے. ان اپنا تے نال دے دا ہاتھ چوکے انج دی سبحان اللہ بولو کہ مدینے آواز چلی جاوے. اگلے سال سٹیج تے کو تھوڑے بستر وغیرہ بھی لگا دیو کیونکہ انہاں تے آرام فرمانا ہوندہ ہے کڑے بول دینے. ان جیڑا گھروں محفل دی نیت نہ لایا او بولے سبحان اللہ. چودھریوں نے میں تقریر کا دے سنائی نہیں جیڑا حضور دا کمی بن کے آیا او بولے سبحان اللہ. ہاتھ چکن دا مطلب یہ ہوندہ کہ 12:30 ہو گئے نے پر ویکھ لو میں اجے بھی زندہ بھی ہاں تے جاگدا بھی ہاں. میں زندہ تے جاگ دی قوم نہ مخاطب ہونا ہے. میں اپنا پیغام دے کے جانا ہے مختصر وقت دے در جامع پیغام. تو میں ہولے ہولے تو انو مدینہ دی گلیاں تک لے کے جانا ہے. جنہیں میرے نال چلنا او بولے سبحان اللہ. میں دعا کرنا علامہ کری رمضان صاحب دیگر علماء آمین فرمان میری دعا قبول ہو جائے. یا اللہ جڑے سارے تو اچھا بولے اے سال اپنی امی نال حج کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف چ اپنے ابو نال عمرہ کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے اج رات سوئیں تے خواب وچ کملی والا آپ آوے. تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے اج جاگ دے محفل وچ سونے دا دیدار نصیب فرما. ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ. ہن کام تے رکھیا جی. سنی اس رسول دی زندگی کتنی حسین زندگی ہے. ساؤنڈ والے دا میرا رابطہ ہوں دیو بھائی. بابا جی تسی تھوڑا جا بابا جی ادھر کر دیجئے. تھوڑا جا بابا جی ادھر ہو جاؤ تسی. ادھر ہو جاؤ جی. مذاق کوئی نہیں. اللہ نے رضا فرمایا لعمرک انہم لفی سقرتہم یعمہون. پروردگار نے فرمایا کملی والا ملو تیری عمر دی قسم ہے
کملی والے مینوں تیری زندگی دی قسم ہے 1,24,000 نبی آئے اللہ نے کسے نبی دی زندگی دی قسم نہیں اٹھائی جدو کملی والے دیواری آئی اللہ فرمایا لعمرک انہم لفی سکرتہم یعمہون پروردگار نے فرمایا کملی والے آؤ مینوں تیری حیات تیری عمر مبارک دی قسم ہے گلڑے دا تاجدار پیر میرے علی شاہ تڑپ گیا تے آپ فرما دن کوئی مثل نہ جانی دی کوئی مثل نہ جانی دی تے رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی اے رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی اللہ نے رجا فرمایا کملی والے آؤ فقد لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون پروردگار عالم نے اپنے معبودی جوانی دا ذکر بھی قرآن میں فرمایا ایسی پاک زندگی کے رب قرآن جو یار دی جوانی تو دی زندگی دیا قسمہ پہ اٹھا دے تو جوانوں آج میں تو ہر نام ایک پیغام دے کے جانا مصطفیٰ دی چونکہ میں نے موضوع ملے نا سیرت مصطفیٰ تے میں چاہنا کہ ساڑیاں زندگیاں تے حضور دی زندگی دا رنگ چڑھ جاوے اور ہر نوجوان آج چاہندہ میں سونا ہو جاواں میں گورا ہو جاواں تاکہ لوگ میں نو کہنے منڈا بڑا سونا ہے تو اپنے چہرے تے لکھاں روپے لگاتے نہ ہو رہے کوئی نہ ویکھے تو اپنے چہرے تے محمد دا رنگ چڑھاتے نہ کوئی نہ ویکھے محمد دا رب ویکھے رنگ کملی والے دا چڑھایا جی میں آج تو انہوں تھوڑا جا رنگ جنہوں صبغت اللہ قرآن نے فرمایا نا اللہ دا رنگ او جڑا نبی دا رنگ جنہوں رب اللہ دا رنگ کہتا ہے وہ رنگ عرض کرنا ہے چڑھ دی جوانی میرے نبی دی 14 سال دی عمر مبارک میں ہون تقریر شروع کر لئیے تُسی سبحان اللہ شروع فرما دے میں نبی پاک دی سیرت دے تھوڑے جے رنگ پیش کرنے نے 14 سال دی میرے نبی دی حیات طیبات چڑھ دی جوانی میرے نبی دی مکہ مکرمہ دے اندر میرے نبی نے نگاہ دوڑا کے دیکھا کہ مکہ جو کوئی باضابطہ حکومت نہیں کوئی قانون نہیں ایک کوئی قانون ہے کہ جس کی لاٹھی اس کی بھینس امیر بہت امیر ہے تے غریب بہت غریب ہے میرے نبی نے دیکھا کہ معاشرے چ غریباں دا استحصال ہو رہے ہیں آپ نے چند نوجوان کٹھے کر لیتے ایک انجمن بنا رہی ایک میٹنگ بلا رہی نبی کریم علیہ السلام نے حلف الفضول دے تحت انہاں نوجواناں دے نال ایک میٹنگ کی تھی کہ اسی امیراں کو غریباں دا حق واپس لے کے غریباں نو دیواں گے صفا دی پہاڑی تے بیٹھ کے میرے نبی ایک دن نوجواناں دی میٹنگ دی صدارت فرما رہے تے عمر اجے 14 سال ظاہری حیات طیبہ دی 14واں سال ہے اچانک نبی پاک نے دیکھا کہ ایک پینڈو اراش قبیلے دا اراشی مکہ المکرمہ تو صفا دی پہاڑی تے چڑھیا تے پہاڑی تے کھڑے ہو کے انہیں نیچے مکہ شہر والے ویکھیا تے کعبے وال چہرہ کر کے او کہنے لگا کہ کعبے والیا میں روندہ ہی ٹر چلے ہاں پر میں تیرے کعبے ایک صدا دے کے چلے ہاں کہ ایسا پورے مکہ چکے سے غریب دی سنن والا کوئی نہیں ادھر غریب دے لبا جو اے الفاظ نکلے اس پینڈو دے میرے نبی اٹھ کے دوڑ کے دے قریب جا گئے تے حضور فرما دے نے اجڑی گل کیتی ذرا پھر کری کہنے لگا سونی صورت والے میں رب دے گھر وچ نا رب نہ گل پیا کرنا کہ ربا اب پورے مکہ چ کسے غریب دی سنن والا کوئی نہیں پھڑ کے میرے نبی سینے لگا کے فرمایا تو مینوں سنا جدیاں کوئی نہ سنے اودیاں میں ہی سننا وا مینوں سنا او پینڈو جدو سرکار دی سونی جی صورت ویکھی تے رون لگ پیا سینے لگ گیا کہنے لگا کہ میرے دکھاں دا مداوع تو ہاڑے کلو نہیں ہونا میرے نبی فرما تو بیان تے کرنا قول اہد والی دے سینے لگ کے پینڈو کہنے لگا جدو میں جوان ہویا میری شادی ہو گئی
اللہ دی بارگاہ وچ عرض کیتی یا اللہ مینوں اولاد عطا کر اللہ نے مینوں بڑی پیاری بیٹی عطا کیتی ادھر میرے گھر وچ بیٹی پیدا ہوئی ادھر میری اونٹنی نو بھی اللہ نے بچہ عطا کیتا میں اپنی بیٹی بھی پالدا رہا اونٹ بھی پالدا رہا میرا خیال سی جب اونٹ جوان ہو جائے گا میری بیٹی بھی جوان ہو جائے گی میں اونٹ بیچ کے اپنی بیٹی دی شادی کر دیواں گا اج میری بیٹی دی شادی دا ویلا آیا میں مکے دی منڈی دے اندر اونٹ بیچنے آیا ایک مکے دا چودھری میرا اونٹ خرید کے لے گیا ہن میں پیسے مانگنا دیندا کوئی نہیں مکے دے بڑے چودھریاں دیاں سفارشاں بھی ڈالیاں نے او چودھری کسے دی سندا ہی کوئی نہیں میرے آقا نے فرمایا دس اس چودھری دا نام کی ہے کہنے لگا لوگ نو عمر بن حشام کہندے نے میرے آقا دی غیرت دی رگ پھڑ کے گئی حضور نے فرمایا کہندے ہون گے لوگوں نو عمر بن حشام میں تے اونوں ابو جہل کہنا ہوے گا لوگاں دا ابو الحکم لوگاں نو کہندے سن حکمت دا باپ دنائی دا باپ سیانت دا باپ اے تے میرے نبی آ کے دسیا او تے ابو جہل ہے او تے جہالت تے جاہلاں دا باپ ہے تسی پوچھو گے آسی صاحب کیوں ابو جہل ظاہری طور تے پڑھیا لکھیا سی پر میرے نبی فرمایا نہیں اے جاہلاں دا تے جہالت دا باپ ہے کیوں مکے دی پہاڑی تے دو کافر بیٹھے ایک صفوان تے ایک ابو سفیان کلمہ پڑھن تو پہلے اچانک صفوان نے دیکھا کہ ایک نیچے ہرن پہ دوڑ دیئے تے ہرن دے پیچھے بگیار تے بھیڑیا پہ دوڑ دے ہرن ڈر کے حرم کعبہ چ داخل ہو گئی پر جو ہی حرم دی حد شروع ہوئی تے بگیار انج رک گیا جب کسے زنجیر پا کے روکے آئے صفوان کو نہیں مار کے تے ابو سفیان نو کہہ لگا وہ نیچے وے کڈا سیانا بگیار ہے انہوں حرم دی حد دا تے پہچان ہے تے پتہ ہے انہوں حرم دی حدود دا بھی پتہ ہے تے ادب دا بھی پتہ ہے کیونکہ وَمَنْ دَخَلَهُ كَانَ آمِنًا جڑا حرم وچ داخل ہو جائے او امن وچ آ جاندا ہے اسے واسطے عمرہ کرنے والے تے حاجی نو حکم ہے کہ اپنے بال منڈوا دے ٹنڈ کرا دے کیوں کدھر خارج کر دیں کوئی جون بھی نہ مر جائے اتھے جون بھی ادب ہے ادھوں بھی اتھے آکے امن مل جاندہ ہے صفوان کہنے لگا کہ ویخ کڈا سیانہ بگیاڑے انہوں حرم دی حد دا پتہ ہے انہوں حرم دے ادب دا پتہ ہے انہوں حرم دے امن دا پتہ ہے بگیاڑ انج کر کے مڑ کے پہاڑ وال وے کے کہنے لگا میں جانور ہو کے حرم دی پہچان ہے تینوں بندہ ہو کے جو محمد دی پہچان ہی نہیں ہوئی تھوڑا اچھا بولیا جو سبحان اللہ پتہ لگیا کہ جن محمد دی پہچان نہ ہوئے ادھنال تے جانور ہی چنگے پڑھے لکھے نال جانور چنگے جن محمد عربی دی پہچان نہ ہوئے ابو جہل ہے تے پڑھیا لکھیا پر انہوں کملی والے دی پہچان نہ ہوئی تے میرے نبی نے فرمایا او ابو الحکم نہیں ابو جہل ہے کون ہے والی اسے پیڑوں نو لایا سینے دے نال فرمایا رو نا سارے نوجوانوں نو نال لیا فرمایا آ میں تیرا حق لے کے دیواں سن میرے نبی دی سیرت نوجوانوں چڑھ دی جوانی میرے نبی دی میرے نبی دسیا چوکھا چر کھلون دا نا جوانی نہیں کسے دی غیرت نو گلیاں چ اچھالنا دا نا جوانی نہیں میں تینوں دسا نبی دی سیرت کیے میرے آقا دی پاکیزہ جوانی ٹوڑے ٹوڑے میرے آقا ابو جہل دے دروازے جا کے دروازہ کھڑکایا نیند خمار چ ابو جہل باہر نکلیا میرے نبی وال ویکھے تے بڑے غصے نہ کہنے لگا محمد کدھر آئے ہو اے انج کنڈ دے پیچھے میرے نبی نے سپینڈو نو کھڑا کیتا سامنے تے ابو جہل دا رنگ اڑ گیا بلانا ہی پسند نہیں کیتا میرے نبی آپ اس طرح کنڈ دے پیچھو ابو جہل دے سامنے اس پینڈ نو کھڑا کیتا نا تے رنگ اڑ گیا ابو جہل دے فبوہت الذی کفر دا منظر ہے سرور عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ادا اونٹ خریدی آئی ہن ساہو کا والے میرے وال ویکھیا جذرا میرے فاقہ فرمایا ادا اونٹ خریدی آئی کہنے لگا پیسے دیتے دینے کے نہیں ہن تسی پوچھو گے آسی صاحب ہے کی منظر ہے کہ میں اعلی حضرت فاضل بریلوی دی زبان چرز کراں تے اعلی حضرت فاضل بریلوی فرماندے نے تیرے آگے یوں ہیں دبے لچے فصحاء عرب کے بڑے بڑے کوئی جان منہ میں زبان نہیں
نہیں بلکہ جسم میں جان ہے۔ وہ جنہاں نو اپنیاں بولیاں تے بڑا مان سی نا، وہ جڑے اپنیاں شاعریاں تے مان کر دے سن، جنہاں دے کل الفاظ دا اتنا ذخیرہ سی کہ وہ شعر لکھ کے کعبے دی دیوار دے نال چپکا کے کہندے سن کوئی ہے شاعر تے میرے شعر دا جواب لکھے، میرے شعر دے جواب چ لکھے۔ کہ کئی مہینے شعر لٹکدا رہندا تے کسی نے جرت نہیں ہوندی او دا جواب لکھے۔ او جنہاں نو اپنی زبان دانی تے بڑا مان سی نا، جدو آیا نا میرا نبی تے اللہ فرمایا ہن کوئی بولے ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتوا بسورۃ من مثلہ۔ اللہ فرمایا لیاؤ کوئی انج دی صورت جڑی بولے تے صورت بنے، کوئی انج دی صورت لیاؤ جڑی بولے تے قرآن دی صورت بنے، کوئی بولے میرے یار دے سامنے۔ پڑھا قرآن تسی بول دے نہیں تے میں پڑھی دینا سی۔ اجے میں تونوں چیک کر رہا ہوں تسا تقریر کیویں دی سننی، میں اجے تقریر شروع نہیں کی تھی، اجے میں صرف چیک کر رہا میں اجے پینڈا لمبا لے کے جانا بھائی، میں تھوڑا جا اپنا رانجہ راضی کر لوں پھر میں انشاءاللہ تہاڈا رانجہ راضی کر دینا۔ میرے نبی دے اعلان نبوت تو پہلے عرب دا ایک بڑا معروف شاعر سی، انہیں جدو اپنی قوم نو بت پرستی کردہ میں کہتے انہیں جا کے پہاڑ دی غار چ ڈیرے لا لے۔ شاگردہ عرض کی تھی استاد جی سانو شاعری کون سکھاوے گا؟ انہیں آکھیا جنہیں شاعری سکھنی ہوئے پہاڑ دی غار دے دروازے چاہ جایا کرے، میں انہوں سکھاواں گا۔ لو دے شاگردہ جانا انہیں شعر لکھ کے تے کاغذ لپیٹ کے تے غار دے اندر سٹنا، انہیں شعر نو صحیح کر کے تصحیح کر کے تے کاغذ باہر سٹ دینا۔ لوگ اس طرح دے کل شاعری سکھ دے رہے، لوگ اپنے شعر اندر سٹنے انہیں ٹھیک کر کے باہر سٹ دینے۔ جب قرآن پاک نازل ہونا شروع ہویا نا تے سورۃ الکوثر ہوئی نازل۔ قرآن مجید دی سب تو چھوٹی سورت انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک ھو الابتر۔ او دے ایک شاگرد نے اے سورت مبارکہ لکھی تے لپیٹ کے نہ تے انہیں غار دے اندر سڑ کے کہنے لگا استاد جی میں شعر لکھے نے پر انہاں دی ذرا تصحیح کریا جے، اے ذرا تیسری لائن تے میں لکھ دیتی چوتھی نہیں آ رہی، چوتھا مصرع بھی لکھیا جے کہ ہووے بھی وزن دے مطابق، ذرا شعر دا من پورا مفہوم سمجھایا جے۔ انہیں جدو پرچی اندر سٹی تے استاد نے جدو باہر سٹی نا تے وہ اتر کی لکھیا، انہیں لے کے بھیجا سی لا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک ھو الابتر۔ استاد نے لکھ کے بھیجیا انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک ھو الابتر ما ھذا قول البشر۔ انہیں انہیں آکھا انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک ھو الابتر ما ھذا قول البشر۔ اے بندے دا کلام ہی نہیں، سبحان اللہ گھر جا کے بولے آ جائے ما ھذا قول البشر، اے بشر دا کلام ہی نہیں۔ میں اسے بات پڑھیا کرنا ہے ہوتی بولی رب دی بولی گفتار دیاں کیا باتاں نے تے کردار نبی دی چپ کی تی تلوار دیاں کیا باتاں نے۔ نبی کریم علیہ السلام نے ابو جہل فرمایا ایدہ اونٹ خریدے انہیں گردن ہلا دیتی، فرمایا پیسے دیتے کہ نہیں، کہنے لگا نہیں۔ میرے نبی فرما دینے کے نہیں، گردن ہلا کے کہنے لگا دینے نہیں۔ میرے نبی فرما جا پیسے لے کے آؤ، وہ پینڈو جا کے نوجوانو ابو جہل جڑے ویلے پیسے لے کے آیا انہیں لے آ کے میرے نبی دیاں تلیاں تے پیسے رکھے۔ کملی والے نے پینڈو نو عطا کیتے، ان پینڈو نہ لے اپنے پیسے لئی جاندہ ہے، نالے پردہ جاندہ حوصلے ماڑے آدھے
بداوے پیا آجزی تگڑیاں نو سکھاوے پیا نیر غارہ چجا کے بگاوے پیا جن عرشاں تے رب نے بلاوے کھیا کچھ درست کرو یار حوصلے ماڑیاں دے ودھاوے پیا تے آجزی تگڑیاں نو سکھاوے پیا ایک دن نا حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دی تے حضرت ابو ذر غفاری دی گرما گرمی ہو گئی ابو ذر غفاری ہن غفار قبیلے دے چودھری تے بلال حبشیاں دا کالا پتر غلام حضرت ابو ذر غفاری فرمان لگے چپ کر کالیا چپ کر کالیا حضرت بلال حبشی تے تڑپ گئے اٹھ کے کھڑے ہو گئے لاڈلے سانا نبی دے تے اٹھ کے فرمان لگے میں دسنا نہ کملی والے نو ہاتھ نہ چکے جماعت کدھرے کو شہید نہ ہو جائے میں دسنا نہ کملی والے نو آگے نبی پاک دی بارگاہ چلو کے ہاتھ جوڑ کے عرض کی تھی کملی والے اج ابو ذر غفاری میں نو کالا آکھیا جے تڑپ گئے میرے نبی حضور نے فرما بلاؤ نظر ابو ذر نو ابو ذر غفاری میرے نبی دے سامنے آئے تے نبی پاک اپنی جلالت نہ فرمان لگے فرمایا ابو ذر تیرے بچو اجے دور جاہلیہ دیاں آکڑا نہیں گئیاں بس میرے نبی دے تیور بدلے تے کائنات زیر و زبر ہو جاندی ہے نا حضرت ابو ذر غفاری رون لگ پہ تے اوتھے مسجد نبی دے دروازے چی ہاتھ جوڑ کر کیتی تو تے تیرا رب کرے معاف تے بلال نال میں آپ ہی نہیں بڑھ لینا مسجد نبی دے دروازے جو نکلے تے حضرت ابو ذر غفاری او مکے دے مدینے دے چوکے چکھلو کے نا تے زمین تے لیٹ گئے اپنا رخسار زمین تے رکھ کے نا سارے مدینے والے کٹھے ویکھ رہے تے حضرت ابو ذر غفاری فرمان لگے بلال آمین یار اپنا ذرا پیر میرے چہرے دے اتے رکھ میری آکر ٹوٹ جاوے حضرت بلال حبشی آکے تے حضرت ابو ذر غفاری نے چوک کے اٹھا کے سینے نہ لایا تے رخسار چم کے فرمان لگے اس رخسار نو میں زمین تے کیویں رولن دیواں جڑا میرے نبی نو بڑا پیارا لگدا ہے حوصلے ماڑیاں دے بدھاوے پیا تے آجزی تگڑیاں نو سکھاوے پیا میں تیری سیرت تو صدقے ماہیا او غریباں دا پکھ کرنے والا میرا نبی اعلیٰ حضرت فاضل بریلوی دے چھوٹے بھائی امام حسن رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ جدو میرے نبی دی سیرت وال گئی تے آپ فرماتے نے تیری صورت تیری سیرت زمانے سے نرالی ہے تیری صورت تیری سیرت زمانے سے نرالی ہے تیری صورت تیری سیرت زمانے سے نرالی ہے تیری ہر ہر ادا پیارے ادائیں بے مثالی ہے او سیرت نبوی دا ایک رنگ ویکھو سفر تے جا رہے میرے نبی صحابہ دے نال ایک جنگل چ پڑاؤ ہویا ایک صحابی کہنے لگے کہ آج 12 بجے تک کھانا تیار کرنا ہے تے جانور میں ذبح کراں گا ایک کہنے لگے کھل میں اتاراں گا ایک کہنے لگے گوشت میں بناواں گا ایک صحابی کہنے لگے آج روٹیاں میں پکاواں گا ایک آٹا میں گنداں گا ایک کہنے لگے کہ فلاں کا سالن میں بناواں گا صحابہ مشورہ کر رہے تھے اچانک نگاہ اٹھی تے ویکھیا سرکار نظر ہی نہیں آ رہے حضور کتھے گئے ہن نگاہاں متلاشی ہو گئی محبوب کتھے نے ساہوکا والیو وہاڑی والیو کتنی محبت دی بات ہے تھوڑی دیر گزری تے آبا ویکھیا میرے نبی جنگل والو لکڑیاں دا گٹھا چوکے لے آ رہے گٹھا چوکے لے کے آ رہے صحابہ دیاں ویکھ کے چیخاں نکل گئی عرض کیتی کملی والیا کسے غلام نو کہہ ماہیا تسی انج کیوں پہ کر دیو فرمایا کسے آکھیا گوشت میں بناواں گا ہانڈی میں تے آٹا میں تے روٹیاں میں پکاواں گا فرمایا میں نے خیال آیا جڑی آگ نال سارا کچھ پکنا ہے وہ دے بالتے کسی دا دھیان نہیں گیا تے لکڑیاں میں لے کے آواں گا تیری سیرت صدقے ماہیا لکڑیاں میں لے کے آواں گا
کردار ہے میرے نبی دا گرامی قدر حضرات بدر دی رات میدان بدر اسلام تے کفر دی پہلی جنگ یوم الفرقان ابو جال 1000 پہلوان لے کے او میدان بدر چاہ گیا تے 313 فقیر صحابہ لے کے میرے نبی میں مدینے ٹر پئے او جڑے ابو جال دے نال 1000 پہلوان آئے سر تو لے کے پیراں تک لوہے دے وچ لدے ہوئے تے او جڑے مدینے فقیر ٹرے نا 313 جد کل قمیض ہے اُد کل تحمد کوئی نہیں جد کل تحمد ہے اُد کل قمیض کوئی نہیں وہ جڑے مکے والو 1000 پہلوان آئے نا وہ شراب تے کباب دے نشے چاہ رہے تے آج جڑے مدینیوں 313 فقیر ٹرے کسے 16واں تے کسے 17واں روزہ رکھیا ہویا ہے وہ جڑے مکے چٹورے او دے ایک ہاتھے چ نیزہ ایک وچ بھالا ایک چ تلوار ایک چ انہاں ڈھال پکڑی گئے تے آج جڑے مدینیوں 313 فقیر ٹرے نا وہ کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں لے کے مدینے ٹر پے نہ تیغو تیر پر تکیا نہ نیزے پر نہ بھالے پر بھروسہ تھا تو ایک سادہ سی کالی کملی والے پر وہ محمد عربی دے آسرے ٹر پے اسلام تے کفر دی پہلی جنگ میدان بدر وچ میدان سج گیا نوجوانوں دو میں لشکر آمنے سامنے آئے تے رات دا ویلا صبح جنگ بدر 16 تے 17 رمضان دی درمیانی رات تے ابو جال دے خیمے دے اندر دا بچپن دا یار بیٹھا ہے جدا نام ہے اخنس بن شریک خیمے دے اندر ابو جال تے اخنس بن شریک کٹھے بیٹھے آدھی رات ویلے اخنس بن شریک ابو جال نو کہنے لگا کہ اس ویلے خیمے چی یا تو میں یا میں تے تیسری رب دی ذات ہے اسلام تے کفر دی سویرے پہلی جنگ تیرا محمد عربی دے نال مقابل ہے جنگ تے دشمنی اپنی جگہ ایس ویلے تو یا میں منو سچی دسی تیرا محمد دے بارے خیال کیے حاجی صاحب بچپن دا یار ابو جال او میرے نبی دا دشمن میرے نبی نے فرمایا موسیٰ دی امت دا بھی ایک فرعون سی میری امت واسطے فرعون ابو جہل ہے اس امت واسطے جڑا فرعون بن کے آیا او ابو جہل میرے نبی دا سب تو بڑا دشمن بچپن دا یار پہ پوچھ دے میدان بدر دے اندر دس تیرا محمد دے بارے خیال کیے ابو جہل اپنے یار نو کہنے لگا دی رات دا ویلا ہے سویرے میرے محمد دی جنگ اسلام تے کفر دی پہلی جنگ ہے ابو جہل کہنے لگا تو میرے بچپن دا یار ہے اس ویلے خیمے چی یا تو ہے یا میں وہاں تیسری رب دی ذات ہے یہ سچی پوچھنا ہے کہ میرا محمد دے بارے خیال کی ہے کہ میرا خیال ہے میں جھوٹا وا محمد سچا جھوٹا محمد سچا حسن تے ہو جڑا سر چڑھ کے بولے میں جھوٹا محمد ہی سچا ہے تیرے کردار تو صدقے میں تیری سیرت تو صدقے ماہیا کائنات دا سب تو بڑا محمد دا دشمن بھی کہتا ہے میں نو لگتا ہے میں ہی جھوٹا محمد ہی سچا ہے میری ملت نوجوانوں آؤ اپنی زندگیاں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دا رنگ چڑھاؤ نہیں تے یاد جے او مکے دی مائی او جڑی سویر دی گٹھڑی بنا کے مکے دی گلی چ بیٹھی تے جڑا گزر دا نا تے مائی انہوں کہندی وے پتر آ مائی دی گٹھڑی چکامی او مکے دیاں او جڑ تے جاہل قوماں جڑا گزر دا نا مائی والو گھوری پا کے ویکھ کے تے گزر جاندے کاری رمضان صاحب سویر دی مائی بیٹھی تے شام ہوگی کتے گٹھڑی نہ چکائی شام دا بیلا تے مائی کوس رہی تے مائی آنکھیں پہ کتنے بیڑے ہوئے سویر دی بیٹھیاں کسے گٹھڑی بھی نہیں چکائی اچانک مائی دی نگاہ اٹھی تے او سامنے گلی دا موڑ تے ایک سونے جے موڑ مڑیا مائی دی نگاہ جدو سونے دے چہرے تے پئی نا تے مائی دے لبا چو تھکے نہ نکلیا مائی کہہ دیئے وے سونیا وے او بولے جنہوں لگ دا وے نہیں بھائی جدی ماں نے اللڑ بلڑ باوے دی لوری تے پالے چپ روے جدی ماں درود دیاں لوریاں تے پالے بولے وے نہیں اجے سارے نہیں بولے وے جڑا بولدا نالے ہاتھ چکے آکھے وے اے نہ سمجھے اجے آسی صاحب ہو رہے ساڑھے کو لیوے خطابت زور چ گل کرا گے کہ وے سونیا نہیں
اب میرے دائیں بائیں علماء بیٹھے مینوں قسم رب محمد دی جدی پہلی نگاہ میرے نبی دے چہرے تے پیندی سی نا او دے لباں چوں نکلدا سی لم ارا قبلہ ولا بعدہ مثلہ وے سونیا وے اچھا بولو وے جدی پہلی نگاہ نبی دے چہرے تے پیندی او دے لباں چوں نکلدا ما رأیت شیئا احسن من رسول اللہ وے پھر بولیا جے وے جدی نگاہ پیندی او دے لباں چوں نکلدا ہے کہ کأن الشمس تجری فی وجہہ وے جڑا ویکھدا دے لباں چوں نکلدا ان وجہہ لیس بوجہ الکذاب وے جڑا ویکھدا دے لباں چوں نکلدا ان وجہہ مبارکن وے جڑا ویکھدا دے لباں چوں نکلدا ان وجہہ برکت مصحف وے گل سنا دے وے اجے سارے نہیں بول دے میری تسلی نہیں ہو رہی وے ہن گل ایتھے ہی رہنی ہے وے سونے تے یوسف بھی بڑے سن ایڈے سونے کے مصر دی گلی چ گزرے تے مائی وڈیری ویکھ کے کہندی ہے وے سونیا وے حضرت یوسف قریب آئے تے مائی کہنے لگی تو ایڈا سونا ہے تو آپ بنیا کہ کسے بنایا ہے فرما دنے اماں تو تا یوسف ویکھیا کدے بناؤن والا ویکھیں لکھاں یوسف ہی بول جاؤں تائیوں جدو حضرت یوسف تے زلیخا دی شادی ہوئی نا تے حضرت یوسف علیہ السلام نے حضرت زلیخا دے قریب آکے بیٹھنا تے زلیخا اٹھ کے ٹور پینا ایک دن آپ بیٹھے تے زلیخا اٹھ کے ٹور پئی دامن پکڑ کے فرمان لگے بیٹھنا ذرا میرے قریب زلیخا بیٹھی تے فرمان لگے جدو تیرا نہیں ساں تے خزانے لے کے میرے پیچھے پھر دی رہی ہیں تیرا ہو گیا تے بیخ دی نہیں زلیخا اٹھ کے پھر ٹور پئی او تھے جا کے مڑ کے کہنے لگی سونے تینوں کی ویکھاں میں تیرا بناؤن والا ہی ویکھ بیٹھی ہاں سونے یوسف بھی بڑے ایڈے سونے کے امام غزالی فرما دے اندھیری گلی چ گزرنا تے پیچھے چانن کر دیا جانا تھوڑا جا ہولا بولو باہر آواز نہیں جانی چاہیے دی ایڈا سونا یوسف ایڈا سونا کہ جدو حضرت زلیخا نے دل دیتا نا حضرت یوسف علیہ السلام نو سہیلیاں مینا مار کے کہنے لگیاں نہیں ملکہ ہو کے غلام نو دل دیتا ہی وہ یار جڑیاں ملکہ دیاں سہیلیاں اڑ گیاں کوئی عام عورتاں تے نہیں نہ اڑ گیاں وہ بھی تے کوئی وزیران دیاں بیویاں کوئی امیران دیاں بیٹیاں ہومن گیاں نا کہنے لگیاں نہیں تو ملکہ ہو کے تے غلام نو دل دیتا ہی میرے سائیں تاجدار چورا شریف میری جان میرے ایمان میری ہر چیز دنیا قبر و حشر اندر مالک ہونے کے بعد میرے سائیں مرشد کامل فرماندے ہوندے نے آپ فرماندے نے جب تک کوئی یار دا مینا نہ مارے اونی دیر تک محبت مکمل ہی نہیں ہوندی عشق کامل اس دن ہوندا جدو کوئی یار دے مینے مارے زلیخا نو بابا جی جدو میرا مارے نا سہیلیاں نی ملکہ ہو کے غلام نو دل دیتا ہی تے محبوب سونا ہوئے تے ناز تے ہوندہ نا تے زلیخا دا تے محبوب ہی جگ چو سونا سی کہنے لگی چپ کرو نہیں تو سا میرا یوسف حجے ویکھے آئی نہیں تے بیبیاں بول کے کہنے لگیاں وکھا دے فرما تسی سیب کھاؤ تے میں یوسف لکے آئی ہن میں قرآن پڑھا سنی جاؤ اے سیب کھا رہی ہیں تے زلیخا کے عبد کر دیا نے آدھرہ میری سہیلیاں کو گزری سونے ہاں انہاں میں نو مینا مارے ہیں آدھرہ گزرے آجے یوسف ٹورے نا تے عشق ہوندہ غیرت والا جیڑا بے غیرت ہوئے عشق ہوندہ ہی نہیں آجی صاحب عشق ویچ تے انہی غیرت ہوندی ہے کدے کدے اپنی اکھاں تے غیرت آ جاندی ہے کہ محبوب میرا تے اے اکھیاں ویکھن دیاں کی لگ دیاں ہیں عشق وچ تے اپنے کناں تے غیرت آ جاندی ہے محبوب میرا تے او دی آواز سنن والے کان کون ہوندے نے عشق وچ غیرت ہوندی ہے صوفیاء فرماندے نے عشق چ اتنی غیرت ہوندی ہے کہ دل کردا میرے ماہی نو میرے باج کوئی ویکھے نا میرا محبوب رات نو سوویں تے آخری خیال میرا لے کے سووے رات نو خواب ویکھے تے منو ویکھے